سونے دی صفتوں سنا سونے دی صفتوں سنا کر دے پیاں، سونے دی صفتوں سنا کر دے پیاں، آقا دی صفتوں سنا کر دے پیاں، سونے دی صفتوں سنا کر دے پیاں، سونے دی صفتوں سنا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سبحان اللہ سبحان اللہ، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سونے دی صفتوں سنا کر دے پیاں، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، کہیں ذرا سبحان اللہ، سبحان اللہ، اور بلند آواز سے خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، تیرے صدقے سب نو رہا کر دے سبحان پیاں، اللہ، سبحان تیرے صدقے سب نو رہا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اور سونے دی صورت نو تک تک کے یارو، سبحان اللہ سبحان اللہ اللہ، سب کو حضور کی زیارت نصیب فرمائے، آمین آمین، کہ سونے دی صورت نو تک تک کے یارو، آقا دی صورت نو تک تک کے یارو، سونے دی صورت نو تک تک کے یارو، آقا دی صورت نو تک تک کے یارو، سونے دی صورت نو تک تک کے یارو، اپنے دکھاں دی دعا کر دے سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان رسالت، شان رسالت، شان صحابہ، شان اہل بیت، تاج و تخت ختم نبوت، نعرہ تکبیر، اپنے دکھاں دی دعا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اور حسینی بیٹھے ہیں نا سارے، کہیں ذرا سبحان اللہ، ہم سارے حسینی ہیں، یہ مرکز بھی حسینیوں کا ہے، کہیں سبحان اللہ، حسین آکھیا سینے تے چڑھ کے، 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 کیتے جو وعدے وفا کر دے پیاں، کیتے جو وعدے وفا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اور میرے دائیں بائیں اہل حق علماء بیٹھے ہیں جو بڑے صاحب نسبت لوگ ہیں، اور ہم بھی الحمدللہ اللہ والوں سے نسبت رکھتے ہیں، یہاں میں ایک نسبت پر شعر پیش کرنے والا ہوں، اگر سمجھ آئے تو بیداری کا ثبوت دیں گے کہ قبر وچ ہے کہنا نکیران مینوں، سبحان اللہ سبحان اللہ، بھائی بڑی توجہ، قبر وچ ہے کہنا نکیران مینوں، قبر وچ ہے کہنا نکیران تینوں، قبر وچ ہے کہنا نکیران مینوں، توجہ، تیری نسبتاں دا حیا سبحان اللہ سبحان تیری اللہ، نسبتاں دا حیا کر دے پیاں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، او دے صدقے تینوں رہا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔